المصطفى وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين أما بعد فقد قال الله تعالى في الكلام المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بابا جی بلند پڑھئے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله پڑھ لو یار درود و سلام مومن دی پہچان ہے درود و سلام مومن دی پہچان ہے اللہ اللہ تے شیطان بھی بڑی کرتا رہا پر عشق والے یا رسول اللہ پکار دے رہے یا رسول اللہ آخنا ہی مومن دی نشانی بابا جے بلند پڑھئے الصلاة والسلام علیکہ یا سیدی یا نبی اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا نور اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین تو نے حسین مرنے کو جینا بنا دیا ایک قرآن دا ترجمہ ہے قرآن پاک دا ترجمہ ہے تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے تو نے حسین مرنے کو جینا بنا دیا کربل میں جا کے نقشۂ باطل مٹا دیا کربل میں جا کے نقشۂ باطل مٹا دیا اور قاری قرآن پڑھتے ہیں منبر پہ بیٹھ کر قاری قرآن پڑھتے ہیں منبر پہ بیٹھ کر نیزے پہ تو نے قوم کو قرآن سنا دیا نیزے پہ تو نے قوم کو قرآن سنا دیا اللہ تبارک و تعالی جل مجدہ الکریم دی توفیق خاص نل مالک الملک دی حمد و ثنا عرض کرنے کے بعد حضور تاجدار مدینہ سرور کون و مقام امام الانبیاء سید الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی عظیم بارگاہ دے اندر عاجزانہ مسکینانہ غلامانہ نظرانہ قیدت و محبت نال درود و سلام عرض کرنے تو بعد محترم عزیز مسلمانوں اللہ تعالیٰ دا شکر ہے کہ جس نے سانو سب نو ذکر حسین دی محفل دے اندر آمن دی توفیق بخشی
اللہ تعالیٰ سید الشہداء امام الشہداء امام علی مقام امام حسین علیہ السلام اس عظیم محفل دے اندر ساری سب دی حاضری قبول فرمائے اور سارے سب واسطے ذریعہ نجات بنائے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جناب شہنشاہ نقابت میرے برادر مقرر حضرت علامہ مولانا قاری محمد حامد سعید مصطفی صاحب۔ واجب ہے، مولا حسین دی محبت ایمان ہے، مولا حسین دی محبت ایمان ہے۔ جن دے دل وچ مولا حسین دی محبت نہیں، مولا حسین دا پیار نہیں، او دا ایمان مکمل بھی نہیں۔ ایک قرآن دا فیصلہ ہے، میرے آقا دے فرمان دا فیصلہ ہے۔ تے میرے آقا حسین لاجپال علیہ السلام دیاں عظمتاں کیا کہنے۔ میرے آقا کریم علیہ السلام نے فرمایا میرا حسن تے میرا حسین جنتی نوجوانہ دے سردار نے، جنتی نوجوانہ دے سردار نے۔ میرے آقا حسین لاجپال علیہ السلام نال میرے آقا نال بڑی محبت کی تھی، تے جنہ لوگاں نے میرے آقا حسین نال محبت کی تھی اللہ نے بھی بڑیاں شانہ عطا فرمائیاں نے، میرے مصطفیٰ نے بھی بڑیاں شانہ عطا فرمائیاں نے، انہوں نے بڑیاں عزتاں نال نوازیا ہے، کیونکہ اے لجپال گھرانے دی بات ہے۔ کندی سبحان اللہ پہ آپ نے اے لجپال اہل بیت گھرانے دی بات ہے۔ جس بندے نے بھی اہل بیت نال محبت کی اللہ نے عزتاں عطا فرما چھڑیاں نے، اللہ نے شانہ عطا فرما چھڑیاں نے۔ آؤ جس بندے نے آقا حسین نال محبت فرمائی اس نو میرے آقا اور اللہ تعالیٰ کنیاں کو شانہ نال نواز دینے۔ ہے تھوڑا ذوق میں عرض کرا سبحان اللہ کو کہاں خطاب تے ترنم دی دنیا دے عظیم بادشاہ خطیب سنیا دی آن تے سنیا دی بان حضرت علامہ مولانا امان اللہ سواگی صاحب نے تے ایک اونا تو پہلے انشاءاللہ ساڑھے دلانو محترم بھائی احمد سعید صاحب بھی گرمان گے۔ تسی سبحان اللہ پتہ ہے کہ احمد سعید تو بغیر تسی سبحان اللہ بھی نہیں آکھنے، کیونکہ اسی ٹھلے خطیب ہے نہ سانو ول آوے نہ کوئی طریقہ آوے۔ برحال یہ ہے کہ سانو بیک کے نہیں مولا حسین دا ذکر سن کے تے سبحان اللہ آخری چاہیے۔ آؤ بلا تمہید ایک دن نہ تیرے تے میرے سونے نبی لجپال صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار مسجد نبوی شریف چو نکلے، مسجد نبوی شریف چو تیرے تے میرے آقا نکلے نال صحابہ پاک نے، نال صحابہ پاک نے۔ سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم چلدے چلدے اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ دے گھر تشریف لے آئے۔ عصر تو نماز بعد دا ٹائم ہے، سرکار تو اپنی بیٹی سیدہ پاک دے گھر تشریف لے گئے نا، ویکھیا کہ سیدہ رو رہیاں نے، سیدہ فاطمہ پاک رو رہیاں نے، آپ دی اکھاں دے وچ آنسو نے۔ اللہ اکبر، سرکار نے اپنا دستے شفقت اپنی بیٹی دے سر سے رکھیا، فرمایا بیٹی تسی کیوں روندیاں جے پیاں؟ عرض کی تھی بابا میرا بیٹا حسن تے حسین صبح دے گھروں نکلے نے، کھیلن واسطے گئے نے، شام ہون لگی اجے واپس مڑ کے نہیں آئے، اجے واپس مڑ کے نہیں آئے۔ جدو سیدہ طیبہ سیدہ فاطمہ تو زہرا سلام اللہ علیہ نے آقا کریم علیہ السلام دی بارگاہ دینے اندر عرض کی تھی، سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا اے میری بیٹی فاطمہ،
اے سیدہ تسی پریشان نہ ہو تسی غم نہ کرو میں ہونے پتہ کر کے ہونا تواڈے بیٹے حسن حسین کتھے نہیں اللہ اکبر تیرے تے میرے آقا امام الانبیاء سرور کون و مکان علیہ السلام سیدہ پاک دے گھروں پار تشریف لے گئی نال صحابہ پاک نہیں سرکار دو عالم مدینے شریف دیاں گلیاں دے اندر خرامہ چل دے جا رہے ہیں پیچھے صحابہ پاک چل دے جا رہے ہیں میرے آقا آخرکار مدینے دیاں گلیاں دے وچوں باہر تشریف لے آئی جدو سرکار مدینے دے وچوں باہر نکلے مدینے شریف دا گراؤنڈ سی جتھے بچے کھیل دے سن سرکار اس گراؤنڈ دے اندر پہنچے نے جا کے ویکھیا کیے اللہ اکبر سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ویکھیا کیے سرکار فرماندے نے میں ویکھیا کیے مدینے دا گراؤنڈ مدینے دے گراؤنڈ دے اندر ایک اللہ تعالیٰ دا نوری فرشتہ دنیا زمین تے اترے آئی اللہ دے نوری فرشتے نے ایک پر زمین تے بچھایا اور پر دے اتے میرا بیٹا حسن تے حسین نے اللہ دے نوری فرشتے دے پر دے اتے میرا بیٹا حسن بھی موجود ہے میرا بیٹا حسین بھی موجود ہے دو میں میرے بیٹے حسن و حسین اللہ دے نوری فرشتے دے پر دے اتے آرام کر رہے ہیں اللہ دے نوری فرشتے نے دوسرا پر مولا حسن تے مولا حسین دے اتے بچھایا ہے اور ایک اللہ دے نوری فرشتے دا پر مولا حسن مولا حسین سے تھلے دوسرا پر اتے دو میں شہزادے آرام کرتے نے پئی دو میں شہزادے آرام کرتے نے پئی سرکار چل دے جدو قریب گئے سرکار نے دوواں بیٹیاں دوواں شہزادیاں کو حسنین کریمین علیہ السلام نے اٹھایا فرمایا بیٹیوں اٹھو تواڈی اما فاطمہ تو زہرا گھر دے اندر پریشان نہیں تسی ایتھے آرام کرتے جے پئی اللہ اکبر تسی ایتھے آرام کرتے جے پئی تواڈی اما گھر دے اندر پریشان نہیں او غم نے چلو بیٹیوں میرے نال گھر چلیے اللہ اکبر سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو بیٹے حسن بیٹے حسین کو اٹھایا وے جدو چلن لگے آقا حسین سے آقا حسن نے عرض کی تھی نانا سی پیدل نہیں جانا اساں پیدل چل کے نہیں جانا فرمایا بیٹیوں کے میں عرض کی تھی نانا جی اسی تواڈے کندھیاں تے بیٹھ کے جانا ہے مولا حسن دا بھی بچپن آئی مولا حسین دا بھی بچپن آئی میرے آقا امام الانبیاء نے اپنے بیٹے حسن تے مولا حسین کو اپنے کندھیاں تے بٹھایا ہے مدینے دے گراؤنڈ دے اندروں واپس لے کے سرکار اپنے بیٹیاں نوں گھر دی طرف آ رہے ہیں نال صحابہ پاک بھی نہیں صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ ایک بیٹے نو سانو عطا فرما دے وہ ایک نو اسی اٹھا لینی ہے ایک نو تسی اٹھا لو سرکار نے فرمایا نا میرے غلاموں اے میرے بیٹے اللہ دے نوری فرشتے دے پر دے اتے آرام کرتے سن پے ہن نوری فرشتے دے پر تو چکیا ہے میں سید الانبیاء دے کندھیاں تے بیٹھ گئے سرکار نے فرمایا بیٹا تیرے بیٹا حسن بھی آ گئی تیرا بیٹا حسین بھی آ گیا ہے جدو بیٹے دے دیتے نا سرکار نے فرمایا سیدہ تیرے بیٹیاں دی شان بڑی ہے میں دیکھیا مدینے دے گراؤنڈ دے اندر اللہ دا نوری فرشتہ ایک پر تھلے بچھائی پیا دوسرا اتے دیتی ہے درمیان دے وچ تیرے دونوں شہزادے آرام پہ کردے نے اینی عظمت مولا حسن دی اینی عظمت مولا حسین دی جنہ دے آرام واسطے اللہ اپنے نوری فرشتیاں نوں زمین تے بھیج دے وے سبحان اللہ تے آکھ لو کہ شہادت دے کسے رتبے تے جے سبحان اللہ آکھنا کہ کام چنگا ہے ماڑا کام نہیں ماڑا کام تے گندے کام تے اسی بغیر پوچھوں کیتے جانے تے جیڑا کام چنگا ہوے سبحان اللہ والا او اسی آکھن نال وی نہیں کردے ایک بار گاج کیا کہو سبحان اللہ مولا حسین دی محفل ہے ان دے اندر چپ کر کے نہیں بیٹھنا ہو سکدا ساڈی زندگی دی آخری محفل ہوے مولا حسین ساڈے لمحات قبول فرما لے تے ساڈی بخشش واسطے کافی ہن اج کل موت دا ویسے بھی نہیں پتہ چلدا پیا صبح بندہ پٹھے وڈن جایا ہوندا تے مغرب تو بعد اوندا جنازہ ہوندا کیوں یہ ساڈیاں کیتیاں ساڈے اگے آندیاں نے پئیاں لیکن اللہ تعالی محفوظ فرمائے اللہ تعالی ساڈے سب دی مغفرت و بخشش فرمائے اور ساڈی جڑی موت ہے او خاتمہ بالایمان ہوے اللہ تعالی سرکار دے جوڑیاں دا صدقہ ساڈی سب دی جڑا مغفرت و بخشش فرمائے مولا حسن مولا حسین دی محبت
ساڈے تے واجب ہے، مولا حسن مولا حسین کی محبت ساڈے تے واجب ہے۔ شان اہل بیت، مقام اہل بیت، عظمت اہل بیت، یہ صرف ایمان والیاں دی ہی سمجھ وچ آਉਂدا ہے۔ تے ایمان والے او نے جڑے دن رات یا رسول اللہ دے گن گاندے نے۔ ایک اور واقعہ آندا ہے، سرکار مسجد چوں باہر تشریف لے آئے، ویکھیا کہ سرکار مسجد دے وچوں باہر چلدے جا رہے نے، تے سرکار نے دیکھیا مدینے دی گلیاں دے اندر ایک چھوٹا جا بچہ ہے، نابالغ بچہ ہے۔ جدو اس نابالغ بچے نو ویکھیا ہے، سرکار اس بچے دے کول گئے، قریب جا کے سرکار اس بچے دے متھے نو چومدے نے، سرکار اس بچے دا منہ مبارک چومدے نے۔ جدو منہ چومیا، سرکار نے چک کے اونچی جگہ تے بٹھا کے اپنی مزمل والی چادر اتار کے سونے نبی نے مزمل دی چادر نال اس بچے دا چہرہ صاف کیتا، ان دیاں زلفاں صاف کیتیاں۔ صحابہ نے عرض کیتی یا رسول اللہ یہ بچہ کون ہے؟ سونے یہ بچہ کون ہے جن نال اتنی محبت کردے جے پئی، جن نال اتنا پیار فرماندے جے پئی؟ جدوں صحابہ پاک نے اینی عرض کیتی، تیرے تے میرے آقا امام الانبیاء سرور کون مکان صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم نے فرمایا، اے میرے پیارے صحابہ، کل میں محمد نے اپنی اکھاں نال ویکھیا اے، ایتھوں ہی میرا حسین گزریا اے، اس جگہ تو میرا حسین گزری آئی، میں ویکھیا میرا حسین گزری آئی۔ اے بچہ اتوں آ گیا جس جگہ تے میرے حسین دیاں تلیاں لگیاں، جس جگہ تے میرے بیٹے حسین دیاں تلیاں لگیاں سن، اے بچہ میرے بیٹے حسین دیاں تلیاں والی جگہ نو بوسے دیندا اے، نالے چوم کے مٹی اکھاں تے لا لیندا اے۔ اے میرے پیارے صحابہ، اے بچہ میرے حسین نال محبت کردا اے، اے بچہ میرے حسین نال پیار کردا اے، اے بچہ میرے حسین عشق کرتا ہے، میں اے دے نال محبت کرنا، میں دے نال پیار کرنا۔ اے میرے صحابہ، جنہیں میرا اے بچہ اس وقت میرے نال ہے، کل قیامت والے دن ایویں میرے نال جنت وچ جاوے گا، ایویں میرے نال جنت دے اندر جاوے گا۔ اللہ اکبر۔ سرکار نے فرمایا جڑا بندہ میرے حسین نال محبت کرے گا او دے نال میں محبت کراں گا، جن دے نال میں محبت کراں گا او دے نال میرا خدا محبت کرے گا۔ یارو دنیا کے اہل بیت دا او گھرانہ ہے، اہل بیت دا او گھرانہ ہے، اہل بیت دے او افراد نے جنہ دی محبت اہل بیت تے اللہ تبارک و تعالی نے واجب کر دتی وے۔ اللہ اکبر۔ اے اہل بیت دی عظمت نو رب دا قرآن اعلان فرماندا ہے، کسے مقام تے اللہ تعالی نے فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ اے محبوب علیہ الصلوۃ والسلام، تسی ارشاد فرما دے وہ جیڑا تہانوں کچھ اسی عطا فرمایا ہے او دے مادے کوئی اسی توڑے کو اجر نہیں مانگ دے، او دے بدلے کچھ مانگ دے نہیں ہیں، ہاں اگر کچھ دینا چاہتے جے الا المودۃ فی القربى، میرے قریبیاں نال مودت کرے آجے، میرے قریبیاں نال مودت کرے آجے۔ اللہ اکبر۔ اے اللہ تعالی اہل ایمان سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی محبت دا حکم دے رہی ہے کہ میرے نبی دی آل نال محبت کرے آجے، میرے نبی دی آل نال محبت کرے آجے۔ یارو اسی اہل بیت نال محبت کرنی ہے، سرکار دے صحابہ نال محبت کرنی ہے، نہ اسی اہل بیت نال محبت کر کے صحابہ دے تبرہ کرنی ہے، نہ اسی صحابہ نو مان کے اہل بیت تے تبرہ کرنی ہے، نہ اسی نبی دیاں بیویاں تے تبرہ کرنی ہے، اسی تے سرکار دی ازواج نو اپنی ماواں ماننے ہیں، کیونکہ رب کائنات نے فرمایا ہے میرے نبی دیاں بیویاں تہاڈیاں مومنوں ماواں نے۔ اللہ اکبر۔ اس واسطے اسی اہل بیت نو بھی ماننے ہیں، سرکار دے صحابہ نو بھی ماننے ہیں۔ یارو جڑا بندہ اہل بیت نو منے گا، صحابہ نو منے گا، پھر قرآن دی تلاوت کرے گا، خدا دی قسم قرآن ہو دو سمجھ میں چاہتا ہے جدو سرکار دی محبت دل میں چاہے گی، جدو سرکار دے صحابہ دی محبت دل دے اندر ہوے گی، جدو سرکار دی اہل بیت دی محبت دل میں چاہے گی، اسی قرآن نو بھی مننی ہے، سرکار دے صحابہ نو بھی مننی ہے، سرکار دی اہل بیت نو بھی مننی ہے۔ اس واسطے تانوں آکھنا پیندا زندہ پنج تن نال، او جندہ پنج تن نال پیار نہیں، اوندے کلمے دا اعتبار نہیں،
او جیڑا چو یارا دا او یار نہیں، او جنت دا حقدار نہیں، او لکھ نفل نمازاں او پڑھے بھاویں، او لکھ نفل نمازاں او پڑھے بھاویں، جے آل نبی دا اے دشمن ہے تیرا بیڑا ہونا پار نہیں۔ نمازاں بھی چٹکے چ گئیاں، اے تیرے روزے بھی چٹکے چ گئے، تسبیحاں بھی، اے تے پتہ ہی نہیں لگنا۔ اگر بخشش ہونی ہے تے اہل بیت دی محبت نال ہونی ہے، بخشش ہونی ہے اہل بیت دی محبت نال ہونی ہے۔ اللہ تعالیٰ سانو سرکار دی اہل بیت دی سچی پکی محبت عطا فرمائے اور ساری سب دی حاضری قبول فرمائے۔ محترم بھائی حبیب صاحب نے اے مولا حسین دی ذکر دی محفل سجائی ہے۔ اللہ تعالیٰ انہاں دے کاروبار، مال، جان، عزت، آبرو دے اندر برکت عطا فرمائے اور انہاں دی نیک دلی مراد میں پورا فرمائے۔ نعرہ تکبیر، کھڑے ہو جو علامہ صاحب تشریف۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تکبیر، ذوق نال نعرہ لو، نعرہ تکبیر۔